رحمان الرحیم السلام علیکم ناظرین، میں تہاڈا میزبان اصغر گجر، تسی ویکھ رہے ہو گجر ٹی وی عارف والا۔ ہر روز دی نسبت نال اج بھی ایک زبردست اعلیٰ ویڈیو لے کے حاضر ہوئے ہیں۔ بڑی پیاری گاں، خوبصورت، تیسرا سوا گاں نے سونا، چنگے وزن لوڈ والی گاں ماشاءاللہ۔ داغ لگے دریا دی، یہ بھی نشانی 10 نمبر لگیا۔ اس سائڈ تے ایس لگیا، چشتی کراس گاں، چولستانی تے ولایتی دا۔ ذرا انجنوں پھڑیو کٹورا، منہ ذرا پھڑیو گاں دا، پھڑاندی منہ، ٹھیک ہو گیا، ٹورو ذرا۔ کالا تھان ماشاءاللہ، بڑا پیارا زبردست، بڑی سیل شریف گاں جی۔ 2.5 لاکھ روپیہ مالک ڈیمانڈ کر رہا ہے، کمی پیشی انشاءاللہ ضرور ہوئے گی۔ بڑی سیل شریف ہے، جس طرح مرضی تھڑا نو ہاتھ لاؤ، بہ جا تھلے جداں مرضی، کوئی رولا ہی نہیں کسی قسم دا۔ بڑی سیل شریف گاں جی، پوڈی پونی بھی کہہ سکتے ہیں۔ گاواں دی کرائے بھرا نوں تسلیاں تے دودھ دی مالک دی گارنٹی ہے، وہ تانوں انہاں دی زبانی سنانے ہیں۔ السلام علیکم، کی حال ہے بھائی جان؟ یہ گاں اپنی کنواں سوا سونی ہے؟ تیسرا سوا سونی ہے، تے کنا دودھ کردی رہندی چون دا؟ خال تھانے 24 لیٹر کرتی ہے پچھلے سوئے؟ ہاں جی، 24 لیٹر چوندے رہے تسی؟ اگر اپنے کو سائی بیانہ کر لوے کوئی رولا تے دو چواؤ گے نا؟ تے مول چ انشاءاللہ کمی پیشی ہو میرا کام ہی کرا دینا۔ تے گاں دی بھرا نوں کراتی تسلی، 24 لیٹر دی بھائیاں دی گارنٹی ہے۔ دیہاڑے کو 10 تو 15 گاں نے کٹ جانے، بڑے وڈے قد چ گاں۔ مجھاں دا ہی فارم ہے، بھائیاں دا ساڈا فارم ہی وکھاؤ، ہے مجھاں دا فارم انہاں کولے، تے گاں انہاں نے رکھی شوق نال۔ امید کرنے کا دی ویڈیو آئے گی بھراواں نوں پسند آندی لائک تے شیئر ضرور کرنا۔ ویچنی بکری ماشاءاللہ، کمنٹس لازمی دینا ہے۔ بڑی زبردست سونی گاں، ٹردی پھردی بھراواں دی نظر۔ نمبر ہے ساڈا 0300 56 72 355، یہی واٹس ایپ تے یہی ایمو دا نمبر ہے، اسے نمبر تے کرنا رابطہ۔ تو بھراواں نوں گاں توڑ آ کے وکھاواں گے تے گاں دیاں کراواں گے تسلیاں۔ ہاں جی، ایک اگلی تے نویں بہترین ویڈیو نال پھر ملاں گے۔ اللہ حافظ۔